اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین تو آپ کو پہلے ہی بندہ حقیر آگاہ کر چکا ہے کہ قبرستان دے وچ کیویں آونا ہے اور قبراں تے باہمنا کیویں ہے۔ قبراں تے ہمیشہ کعبہ دی طرح منہ کر کے باہمنا ہے اور قبراں تے اینج ہاتھ رکھنا ہے، کیونکہ روایات دے وچ ملدا ہے تساں قبرستان وچ ونجو اپنے مرحومین کو ہدیے دیو، انہاں دے بخشش دی دعا منگو، طلب مغفرت انہاں واسطے کرو، انہاں دے قبراں دی زیارت کرو۔ اور نال ملدے اگر تساں اپنے مرحومین دی قبر تے بیٹھ کے رہیں تساں 11 مرتبہ سورہ توحید دی تلاوت چکیتی ہے، اون صاحب قبر کو 11 مرتبہ سورت توحید دا ہدیہ پیش کیتا ہے تا اللہ رب العزت اے جائے مردے کو ہدیہ دیتا ہے، قبر تے بیٹھے اے مومن جائے سورہ توحید دی تلاوت کیتی ہے، ای کو خالق اکبر تمام مردیاں دی تعداد دے برابر نیکیاں عطا فرمیندے۔ کامل الزیارات دے وچ یہ دوسری روایت ملدی ہے، امام جعفر صادق علیہ السلام نے فرمایا اپنے مرحومین دیاں قبراں دی زیارت جیڑا بندہ سورج نکلن کولوں پہلے آ کریندے مردے کو پہچڑیندے بھی ہن، مردے کو دے دے بھی ہن، اور اے جو کچھ آدھ ہے او جواب ہی دینن۔ اگر تساں چاہندے ہو اساں اپنے مرحومین دیا قبراں تے پہنچوں، اوسا کو دیکھن، ساریاں گالیں سنن اور سنن تو بعد تو کو جواب دیمن، تا معصوم فرمائے اے وقت ہے سورج نکلن کولو پہلے قبرستان وچ پہنچو۔ اگر تساں سورج نکلن تو بعد قبرستان وچ پہنچدے ہو اپنے مرحومین کو ہدیہ کے پیش کریندے ہو تا انہاں کو پتہ ضرور لگدا ہے جو فلاں شخص میری قبر تے آئے او ہن تواڈیاں گالی بھی سندا ہے، لیکن سورج نکلن تو بعد آمن والے کو جواب نہیں دے سکدا۔ تا خالق اکبر محمد و آل محمد علیہ السلام دے صدقے اسا ساریاں کو اے شوق نصیب فرماوے کہ اسا اپنے مرحومین تے رحم کروں، انہاں دیا قبراں دیا زیارتاں کروں، اور اے میری اپیل ہے بندہ حقیر دی تسا قبرستان کلے نہیں آونا، اپنیاں چھوٹیاں اولاداں کو نال گھناونا ہے، انہاں کو شوق دیوامنا ہے، انہاں کو رغبت دیوامنی ہے تاکہ انہاں کو اے پتہ لگ ونجے جو قبرستان دے وچ آمنا ضروری ہے، ثواب ہے، کیونکہ والدین اور جڑے بزرگ ہونن اے ہی اپنی اولاد دی تربیت دے بہترین استاد تے مدرس ہونن۔ ساکو چاہیے اگر آج اساں اپنے بچیاں کو قبرستان دی طرف شوق نہ دیوایا تو وات ساریاں قبراں ویران ہو ویسن۔ اگر اساں چاہنے ہیں کہ لوگ اور بالاخص ساریاں اولاداں نویں نسل قبرستان وچ آوے اور ساکو ہدیے تے تحفے جڑا اساں قبراں سامنے پیش کرے تا ساکو چاہیے اساں اپنے چھوٹے بچیاں کو اے رغبت دیواؤں، شوق دیواؤں، اگے پیچھے نہیں تا جمعے دی رات یا جمعے دی رات کول ہٹ کریں جمعرات یا بیا کوئی دی اساں ضرور ہوں، لیکن جمعے دی رات تو مرادے کہ نماز فجر دی آذان تو بعد تساں ضرور اپنے مرحومین دیا قبراں تے آونا ہے۔ اللہ رب العزت میرا بیان کرنا تو آدھا سننا تو ایکو عظیم عبادت شمار فرماوے۔ والحمدللہ رب العالمین۔